السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوست و عزیز بھائیو اور میری آواز انہوں سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماں اور بہنوں، بڑی سعادت دے لمحات نے جو اسی اللہ دے کار مسجد دے اندر گزار رہے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ ساڑا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڑی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، لوگو جنت دیاں باغاں میں جایا کرو اور جنت دے پھل توڑ توڑ کے کھایا کرو۔ اللہ دے حبیب اے جنت دے باغ کیڑے نے ایکو کٹائے اور جنت دے پھل کیڑے نے؟ فرمایا اے جڑیاں مسجداں نے نا، مسجداں اے مسجد جنت دا باغ ہے، اور مسجد وچ بہ کے سبحان اللہ تھوڑی جی ذرا تکلیف کرے آج، تھوڑی جی سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ لا حول ولا قوت الا باللہ۔ مسجد وچ بیٹھ کے اللہ دیاں تعریفاں، تحلیلاں، تمجیداں، تسبیحات دے کلمات اپنی زبان تو ادا کرنا اس طرح کہ جویں تسی جنت دے باغ وچ وڑ کے تے جنت دے میوے توڑ توڑ کے کھا رہے ہو۔ مسجد وچ بیٹھ کے اللہ دیاں تعریفاں کرنا اس طرح۔ فرمایا مسجد جنت دا باغ ہے۔ کیوں جی کتھے بیٹھے ہیں اسی اس ویلے؟ جنت دے اکھ دس دیئے کہ مسجد ہے، لیکن نبی پاک دی زبان دس دیئے کہ جنت دا باغ ہے۔ اور یقین کر لو کہ اکھ تو کھا سکتی ہے، محبوب دی زبان تو نہیں کھا سکتی۔ اکھ دس دیئے مسجد ہے، نبی کریم دی زبان فرما رہی ہے یہ جنت دا باغ ہے۔ اچھا ساڑی بلائی کیفیت بن سکتی ہے کہ اسی یقین کر لئیے کہ اسی جنت دے باغ وچ بیٹھے، یقین آ سکتا؟ ایک باری ہن پڑھو ہاں سبحان اللہ۔ جدہ منہ مٹھا ہویا ہے نا، یقین جنہوں آیا نا ادا منہ مٹھا ضرور ہویا، کیونکہ یقین جنت دے باغ وچ بیٹھے ہیں تے سبحان اللہ آکھیں جنت دا پھل کھادا ہے۔ ایمان نال دسو منہ مٹھا ہویا کہ نہیں؟ ہونا چاہیے یقین کر جنت دے پھل توڑ توڑ کے میوے توڑ توڑ کے کھاؤ تے پڑھی جاؤ سبحان اللہ۔ فرمایا روئے زمین دی سب تو بہترین جگہ
سب تو بہترین جگہ مسجد اور سب تو بری جگہ بازار. بازار سب تو بری جگہ، ناپسندیدہ جگہ. بازار کڈا بھی سونا ہوئے، بازار کڈا بھی سجیا ہوئے. توجہ ہے، توجہ روے گی انشاءاللہ. فوجی صاحب کتنے چلے گئے؟ فوجی صاحب اتنے لاگے آ جاؤ. ساڈے تساں بڑا گیپ اگے دسیا، ہن ہور گیپ نہ پو تہاڈی مہربانی. اے نہیں نہ پھر گوارا نہیں ہوگا. جزاک اللہ. تسی کر لو ضروری کام کر کے پھر آ جاؤ. جزاک اللہ. اے ٹھیک. اللہ تہاڈی محبتاں قبول فرمائے. بازار لندن دا ہوئے، نیو یارک دا ہوئے، پیرس دا ہوئے، بازار واشنگٹن دا ہوئے، کراچی تے اسلام آباد تے لاہور دا ہوئے تے شیخو پورے دا ہوئے تے بازار گرمولے دا ہوئے تے پنگواں دا ہوئے. بازار جتنا بھی خوبصورت ہوئے، سجیا ہوئے اور چنڈیاں لگیاں ہون اور لائٹاں کمکمے تے فانوس لگے ہون تے خوشبوواں دے ہلے ہوندے ہون تے رنگا رنگ دے جناب ڈیزائن لگے ہون. اللہ دی قسم بازار پھر بھی روئے زمین دی سب تو بری جگہ. مسجد کچی بھی ہوئے تے زمین دی سب تو اعلیٰ جگہ. اور کچی بھی تو انو کچی مسجد وکھاواں. رات پئی بارش تے چھاتے کھجور دے پتیاں دی. سبحان تے ساری رات آمنہ دے لال دی مسجد دی چھت ساری رات چھت چوندی رہی تے مٹی دا بن گیا گارا. کلین نہیں، پکا فرش بھی کوئی نہیں، کچی مٹی زمین. محبوب کائنات تشریف لے آئے. نماز فجر پڑھاونی ہے تے جتھے رب دے حبیب نے سجدہ کرنا ہے نا، اس کچی مٹی دا بن گیا گارا. تے محبوب نبی نے جدوں اس گارے تے سجدہ کیتا، نماز پڑھائی، سلام پھیریا، بیٹھے نے جویں جویں دن دا اجالا پھیلدا جا رہا ہے. صحابہ کہندے نے ساڈی نگاہ محبوب دی پیشانی تے پئی. آقا علیہ الصلوۃ والسلام، آقا علیہ السلام دی پیشانی تے گارے والی او سجدے دی مٹی لگی. گرم ادھا کو مٹی لگی محبوب دی پیشانی تے گارے دی. تے صحابہ کہندے نے آقا سونے تے پہلوں بھی بڑے سن، پر سجدے دی مٹی نے حسن مصطفیٰ نو چار چاند لا دتا. او کچی مسجد. سبحان اللہ. کائنات دا کوئی سونے دا بدن کی پتہ اگوں سونے دیاں پلیٹاں بھی لوکی لا لیا کرن. محبوب دی آمد دے سونا آیا تے سج گئے نے گلیاں تے بازار تے سونا بھی لگ جایا کر. اللہ دی قسم کملی والے نے کیا ہو میرے امتی ہو، میرا کلمہ پڑھن والے ہو، منو بازار چنگا نہیں جے لگدا، سونا بھی لگ جائے. کائنات دا کوئی سونے دا بازار بھی کچی مسجد دی عظمت دا مقابلہ نہیں کر سکتا. اللہ دا شکر ادا کرو، اللہ نے تانوں مسجد جمع کیتا ہے، مسجد آنا نصیب کیتا ہے. دعا کریا کرو اللہ ساڈیاں عبادتاں ریاضتاں، اللہ ساڈیاں محبتاں انہاں ساریاں چیزاں نو مسجد دے نال جوڑ دے تے مسجد ساڈے ایمان، عقیدت اور عقیدے دا محور و مرکز بن جائے. کل قیامت دا دن ہوئے گا، فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ. جنہاں لوکاں دے دل مسیتاں نال جڑ گئے نا، اللہ انہاں نو اپنے عرش دا سایہ عطا کر چھڑا. مسجداں نال جڑ جان والے. تو حضرات گرامی، میں ممنون ہاں اپنے انہاں بزرگاں بھائیاں دا اور محترم جناب ادریس صاحب اور قاری عطا الرحمان صاحب دیگر احباب جماعت. میں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ انہاں دی محبت اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور اس ملاقات نو اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے. اور یہ ملاقاتاں ہوندیاں بھی رہن تے پھر اللہ جنت وچ بھی اسی طرح ملا دے. حضرات ذی وقار خالق کائنات نے انبیاء کرام علیہم الصلوۃ والسلام نو فضیلتاں عطا کیتی. بعض نو بعض دے اوتے فضلنا بعضهم علی بعض، مختلف چیزاں دے وچ نبیاں نو بعض نبیاں تے فضیلتاں عطا کیتی.
خالق کائنات نے تعلیم علم انبیاء دے اعتبار نال انبیاء نو علم دے مختلف خاصے علم دے مختلف حصے عطا فرمائے. ہر نبی نو تعلیم دین والا خود اللہ. نبیاں نو پڑھان والا کون ہے؟ سارے بولو. نبیاں دا معلم اللہ خود تعلیم دین والا. ماشاءاللہ اہلا و سہلا. اور میری گفتگو دے دوران کیڑے کیڑے مہمان آ رہے ہیں؟ علماء آ جائیں گے دوسرے. ایک منٹ مولانا انعام اللہ عثمانی صاحب دا نعرہ مار ذرا کھلو کے. نعرہ اللہ قاری اسماعیل عتیق صاحب دا بسم اللہ زندہ باد. جزاک اللہ. لو جی ماشاءاللہ آن والے مہمانہ دا بھی استقبال. ہن میری تقریر ایک علامہ کدھر گیا؟ نعرہ نہیں ہو مارنا کسی نے. اور کوئی ہے جدا نعرہ بجنا جدو آن گے نا تے او تے پرا نہر منہ کر کے نا تے باہر کھلو. مروا تیرے میں سارے انعام اللہ صاحب دا بھی نعرہ بج گیا ہے. قاری اسماعیل عتیق صاحب دا بھی میں انہاں نو ویلکم خود کراں گا. ہن اللہ جزائے خیر عطا فرمائے. محبت پیار نال استقبال کرو, پھول پیش کرو, لے کے آؤ. نعرہ نہیں مارنا, میں قرآن سنانے. جزاک اللہ. ٹھیک ہے اللہ برکت دے. توجہ رکھنا. اہلا و سہلا مرحبا. شاعر اسلام میرے شاعر اسلام نہیں, خطیب اسلام بھی نہیں. حضرت مولانا منظور احمد بھٹا صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آئے. خدمت کرو. سبحان اللہ. حضرات گرامی میں عرض کر رہے ہیں تمام انبیاء کرام نو تعلیم دین والا بولو کون ہے؟ سارے نبیاں نو پڑھان والا. تعلیم بھی آپ دیتی اور تربیت بھی آپ کی تھی. کسے نبی دا زمین تے استاد کوئی نہیں, کسے نبی دا روئے زمین تے مربی کوئی نہیں. ہر نبی دا معلم بھی اللہ تے ہر نبی دا مربی بھی. تعلیم بھی خود دیتی اور تربیت بھی آپ کی. تسی کہہ سکتے ہو کہ قاری صاحب تو سب قرآن نہیں پڑھیا. اللہ نے موسیٰ علیہ السلام نے کہا موسیٰ فوق کل ذی علم علیم. موسیٰ اپنے علم تے ناز نہ کریں, ہر علم والے دے اتے بھی ایک علم والا ہوں. ہر علم والے دے اوپر ایک علم والا. اپنے علم تے ناز نہ کری میرا بندہ. خضر علیہ السلام دنوں سے اپنی بولی چی خضر کہیں جا میرے نبی خضر کول پڑھ سکھ تینوں پتہ لگے. علم والے آن دے ادھے بھی علم والے ایسا رکھے نے. جناب موسیٰ علیہ السلام گئے. تسی پوچھ سکتے ہو نا قاری صاحب تساں قرآن نہیں پڑھیا؟ نبی دا استاد تے پھر زمین تے ثابت ہو گیا. جناب موسیٰ علیہ السلام علم حاصل کرنے واسطے جا رہے ہیں. جناب خضر کول کلیا بھی خود اللہ نے. لیکن حضرات انہوں پورا واقعہ پڑھو نا. اللہ نے موسیٰ علیہ السلام نو کلیا تے ہے پر علم حاصل کرن دی توفیق توجہ رکھنا میرے توفیق نہیں دیتی. جناب موسیٰ علیہ السلام ہر بات تے اگو سوال کر دینے پہ. جناب خضر علیہ السلام بالآخر بولے موسیٰ ہادا فراق بینی و بینک, ایتھوں تیریاں تے میریاں راواں جدا, ان تیرا تے میرا رستہ جدا. کیوں؟ انکا لن تستطیع علیہ صبرا. تو آتے گیا پڑھن واسطے پر تیرے کول استطاعت نہیں, تیرے کول صبر نہیں. اللہ نے تینوں علم حاصل کرن دی توفیق نہیں دیتی. میں کہنا اگر جناب موسیٰ علیہ السلام صبر و استقامت کے نال جناب خضر کولو علم حاصل کر دے, اللہ دا قانون بدل جاندہ, اللہ دا نظام بدل جاندہ. جبکہ نظام ہے کسے بھی نبی دا زمین تے کوئی استاد نہیں, ہر نبی دا استاد گج کے بولو کون ہے؟ ہر نبی دا معلم اللہ, مدرس اللہ اور مربی بھی اللہ. تربیت بھی آپ کی تھی. نبیان دے والدین نو بھی تربیت نہیں کرن دیتی.
اور کتے انج بھی ہویا ہے اگر کوئی بچہ پیدا ہویا نا نبی پیدا ہویا تے جدے گھر پیدا ہویا او باپ پہلو ہی اللہ دا نبی ہے تے اسی کہنے یا اللہ پھر اس بچے دی تربیت جنوں نبی بنانا ہے ایدی تربیت دے باپ کولوں کرواؤ کیونکہ باپ پہلو ہی نبی ہے تے نبی تو بہتر تربیت کر کوئی نہیں سکدا مثال دے طور تے جناب اسماعیل علیہ السلام نو پیدا کیتا تے جدے گھر پیدا کیتا او باپ ابراہیم پہلو ہی اللہ دا بول دے نہیں جے او پہلو ہی اللہ دا نبی اللہ اسماعیل دی تربیت دے باپ کو کرواؤ باپ نبی ہے تے نبی تو بہتر تربیت کر کوئی نہیں سکدا اللہ کہندے نے ویکھو میری تربیت دا انداز اجے اسماعیل دی تربیت دے دن شروع بھی نہیں ہوئے فرمایا ابراہیم اینو چک اینو تے ایدی ماں نو او بیابان بوادن غیر ذی زرع عند بیتک المحرم جتھے نہ سبزہ نہ پانی نہ جناب اوتھے انسان نہ حیوان نہ زندگی گزارن دا سامان مکے دے ریگستان تے سنگ لاکھ چٹان تے بیابان اینا سنگ لاکھ چٹاناں وچ ننے اسماعیل دیاں تربیتاں کرن والا کون ہے سارے بولے کون ہے باپ سرتے نہیں تربیت ہو رہی گل سنے ایک اور مثال سنو جناب یوسف علیہ السلام نو پیدا کیتا تے جدے گھر پیدا کیتا او یعقوب پہلو ہی اللہ دا نبی ہے اللہ یوسف دی تربیت دے باپ کو کرواؤ باپ نبی ہے تے نبی تو بہتر تربیت کوئی نہیں کر سکتا فرمایا ویکھو تربیت دے دن شروع ہوئے نا جناب یعقوب علیہ السلام کہے پترا اے خواب اپنے پراواں نو نہ سنائی جناب یوسف جناب یعقوب علیہ السلام لگے نے تربیت کرن تے خالق کائنات نے جناب یعقوب دی آغوش چو نکال کے یوسف نو کنان دے ڈونگے کھو وچ پہنچا دیتا کھو چو نکال کے تے مصر دے محلہ چ پہنچایا مصر دے محلہ چو نکال کے جیل دی کوٹھڑی چ پہنچایا جیل چو نکال کے سدھا تختے مصر دے اوتے بٹھایا ہن بول کے دسو ڈونگے کھو وچ نبی یوسف دی تربیت کرن والا کون ہے قربان جاواں نبیاں دے والدین دا اللہ محتاج نہیں کہ نبیاں دے والدین کولوں انہاں نبیاں دی تربیت کروائی جائے ایک نبی نو پیدا کیتا تے پیدا ہی بغیر باپ تو کر دیتا کسی نو بھلیکھا نہ رہے میں نبی دی تربیت واسطے او دی ماں یا دے باپ دا محتاج ہاں تے نبیاں دے امام دی واری آئی سید الانبیاء دی واری آئی باپ دا سایہ پہلو ہی اٹھا لیا جدوں تربیت دے ایام آئے اماں آمنہ دی آغوش چو نکال کے مائی حلیمہ دی کٹیا چے پہنچایا اور میں قربان جاما کنہ کو سفر مکے تو بنو سعد دا جناب حلیمہ بیان کر دیا نے میں محمد نو دودھ پلاندی سا سجے پاسیوں تے اپنے سکے پتر عبداللہ نو پیاندی سا کھبے پاسیوں ایک دن میں محسوس کیتا اجے آمنہ دا لال رجیا نہیں میں محمد نو سجیوں چوکے کھبے پا دیتا کہ لے پتر ادھروں دودھ پی لے میرا سکا بھکھا بھی رہ جاتے خیر ہے آمنہ دا لال رج کے پی لوے پر میری سرکار نے کھبے پاسے دودھ نو منہ لان تو انکار کر کے اپنے عمل لڑتا ستا اما حلیمہ محمد دنیا وچ کسے پرادہ حق کھان نہیں ہوا ہن اینے کو سفر چے شیر خاری دے دودھ پین دے ایام نے اینے کو عمر چے تے اینے کو سفر چے میرے محبوب نبی دی تربیت کرن والا کون ہے سارے اچھی بولو کون ہے مربی بھی خود اللہ تے معلم بھی خود اللہ تعلیم بھی آپ دیتی تربیت بھی آپ کی تھی اللہ تساں پڑھایا فرمایا ہاں اللہ کیویں پڑھایا فرمایا جدوں آدم نو میں بنایا نا خلقتہ بیدیا اپنے ہتھاں نال آدم دا بت بن گیا آدم دا ٹانچہ بنے فرمایا وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي اساں دے وچ اپنی روح پھونکی آدم ویکھن لگ پے آدم بولن لگ پے آدم سنن لگ پے آدم دے وجود دے اندر نقل و حرکت شروع ہو گئی اس تو بعد سب تو پہلے اساں آدم نے جو عطا کیتے وہ پتہ کی فرمایا وَعَلَّمَ آدم سبحان اللہ چلو انج کرو تسی دھیان نال سنی جاؤ سبحان اللہ بھی میں آپ ہی کہہ لواں گا انشاءاللہ ہن تساں انشاءاللہ سبحان اللہ کہنا انشاءاللہ بالکل نہیں او کیا پیر جی جے میں سائیکل چلائی تے تانوں
کانڈ ہوئے گی انہیں کہا چل میں چلا لینا پیچھے تے بہر میں سنتے لو گے نا سبحان اللہ بھی انشاءاللہ میں آپ کی کیا لوں تو ساں تکلیف نہیں کرنی توجہ رہے گی انشاءاللہ وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنْبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ فرمایا اساں سب تو پہلے آدم نو علم عطا کیتا ہے سب تو پہلے علم عطا کیتا سب تو پہلے نبی نو میں قربان جاواں ہن قرآن کریم دے اندر مثالاں انبیاء کرام دیاں چند مثالاں بیان کر کے خالق کائنات نے دسیا کائنات دے لوگوں نبیاں نو پڑھان والا میں نبیاں دا معلم بھی میں نبیاں دا مربی بھی میں ہن گل سنیا جے جناب سلیمان علیہ السلام دی واری ہے آندنے فرمایا وَعَلَّمْنَاهُ ہم نے پڑھایا اس کو وَعَلَّمْنَاهُ ہم نے سکھایا کیا سکھایا وَعَلَّمْنَاهُ مَنْطِقَ الطَّيْرِ جناب داؤد علیہ السلام دی واری آئی فرمایا وَعَلَّمْنَاهُ صَنْعَةَ لَبُوسٍ لَكُمْ جناب خضر علیہ السلام دی واری آئی فرمایا وَعَلَّمْنَاهُ مِن لَدُنَّا علما جناب ابراہیم علیہ السلام دی واری آئی آنے یا اباتی انی قد جانی من العلم ما لم یاتی کا فاتبعنی اہدی کا صراطا سویا جناب یوسف علیہ السلام دی واری آئی حضرات دل لگاؤ قرآن دینا اللہ دا قرآن دس دے میں پڑھایا میں نبیاں نو علم عطا کیتا ہے جناب یوسف کہہ رہے نے تخت مصر تے کھڑے رب قد آتیتنی من الملک رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما وعلحقنی بالصالحین میں کیوں نہ قربان جاواں خالق کائنات نے پڑھایا نبیاں نو علم سکھایا علم عطا فرمایا حضرات ہن خاصے نبیاں نو علم دے حصے علم دا ایک ایک ڈپارٹمنٹ علم دا ایک ایک حصہ علم دا ایک ایک درجہ عطا کیتا ہے کسے نو چند شیواں دے ناماں دا علم اے میرے آدم اے چولہا اے توا اے پرات اے ہانڈی اے کڑچھی اے چمچا اے جناب پتیلا پتیلی اے کولی پلیٹ اور بعد نے کیا جناب آدم علیہ السلام نو کچن دے جناب نہ ضرورت دے برتنہ دے نام بعد نے کیا زمین آسمان سورج چند ستارے پہاڑ ہواواں فضاواں دا سب تو پہلا ابتدائی علم اللہ نے عطا کیتا ہے کسے نو پرندیاں دیاں بولیاں دا علم کسے نو خواباں دی تعبیر دا علم کسے نو اسم اعظم دا علم میں قربان جاواں کسے نو حکمت سکھا دیتی خالق کائنات نے علم دا ایک ایک حصہ علم دا ایک ایک درجہ انبیاء نو عطا کیتا پر جدوں نبیاں دے امام دیواری آئی نبیاں دے سردار دیواری آئی تاجدار ختم نبوت دیواری آئی امام الانبیاء دیواری آئی آمنہ دے لال دیواری آئی رب کائنات نے امداد بدلیا فرمایا سونیا ہن تینوں علم دا ایک حصہ نہیں علم دا ایک ڈپارٹمنٹ نہیں علم دا ایک درجہ نہیں ہن تیری واری میں رب اعلان کر رہا وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا
گونج پا دیو پھر پڑھو سبحان اللہ۔ میں کیوں نہ قربان جاواں، رب نے اپنے حبیب نو علم عطا کیتا ہے، فرمایا سونیا جو تسی نہیں سو جان دے اساں سارا علم عطا کر دیتا ہے۔ حضرات ہن ذرا دل لگایا جے، خالق کائنات نے پڑھایا، اللہ کتھے پڑھایا؟ اللہ نبیاں دا سکول کیڑا ہے، اللہ نبیاں دا مدرسہ کیڑا ہے، اللہ نبیاں دی یونیورسٹی، نبیاں دا انسٹیٹیوٹ، اللہ نبیاں دا کالج کیڑا ہے؟ فرمایا ہن ذرا غور کرے آجے، نبیاں دے امام دی واری آئی، اللہ سونیا 40 سالاں تک تیرا حبیب کسے سکول گیا ہی نہیں، تیرا محبوب کسے مدرسے گیا ہی نہیں، زمین تے استاد معلم مربی مدرس تے ٹیچر تے ٹیوٹر اللہ دس دائی کوئی نہیں۔ اللہ پھر کتھے پڑھایا؟ اللہ کیویں پڑھایا؟ خالق کائنات دس دینے پہ کائنات دے لوگوں میرا محبوب ہو گیا 40 سالاں دا، 40 سال عمر ہوگی، پاک پیغمبر علیہ السلام دی غار حرا دے اندر کدی صحن حرم دے اندر وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ، جدو رب نو لب دے پھر دے سن اللہ نے اپنی معرفت دا رستہ دکھایا۔ میں قربان جاواں غار حرا دے اندر ہن ڈائریکٹ ایجوکیشن بلا واسطہ تعلیم دا آغاز ہون لگا ہے، ہن تک اللہ نے پڑھایا بلا واسطہ انڈائریکٹ، ہن اللہ بالکل ڈائریکٹ پڑھان لگے، اللہ بلا واسطہ تعلیم دین لگے۔ غار حرا دے اندر تے منظر کی ہے پنگواں دے گرمولا دے روشن ضمیرو، ذرا دل لگاؤ محبت دے نال۔ غار حرا کمرہ جماعت، غار حرا کلاس روم جے توجہ روے تے ٹھنڈ پہ جائے، غار حرا کلاس روم تعلیم دا ذریعہ، کاپیاں کتاباں پینسلاں بستہ ربڑ شارپنر بلیک بورڈ نہیں، تعلیم دا ذریعہ جبریل۔ غار حرا کلاس روم تعلیم دا ذریعہ جبریل، شاگرد مصطفیٰ استاد عرش والا الہ، اس تو اچھی جزاک اللہ، اللہ زندہ باد۔ اس تو اچھی تعلیم کی دی ہو سکتی؟ فرمایا آج پڑھ میرے سونے، آج تو پڑھیں گا میں رب پڑھاواں گا، آج تو شاگرد بنے گا میں رب استاد بن کے دکھاواں گا۔ فرمایا ہن غار حرا وچ ڈائریکٹ ایجوکیشن، سب تو پہلی تعلیم فرمایا اقرا۔ قرآن بولی جب محبت کرو سنا دیا نا، قرآن سنائی جا، تسی بھی کوئی سناؤ نا، سناؤ سناؤ اور سناؤ اور سناؤ اور سناؤ۔ فرمایا اقرا اقرا، پڑھ پڑھ میرے محبوبہ پڑھ، اقرا پڑھیے۔ آقا فرماندے نے اماں جی خدیجہ نو دس دینے پہ فرمایا خدیجہ غار حرا دے اندر ایس جناب قامت والا، ایس قد والا، ایس حیبت والا، ایس شکل والا ایک آیا، وہ مینوں کہندا ہے اقرا، میں کہا ما انا بقارین، مینوں تے پڑھنا نہیں آندا۔ فرمایا خدیجہ جدوں میں کہا ما انا بقارین، میں پڑھنا نہیں جاندا، مینوں پڑھنا آندا ہی نہیں۔ خدیجہ انہیں مینوں اپنے بازوਆਂ چ لے کے دبایا، ایڈے زور نال دبایا، مینوں لگیا میرا دم نکل جائے گا، میری جان نکل جائے گی، میں ڈر گیا۔ انہیں مینوں چھوڑیا، پھر کہندا ہے اقرا اقرا، پڑھ پڑھ میرے محبوبہ۔ آقا فرماندے نے خدیجہ میں پھر کہا ما انا بقارین، مینوں پڑھنا آندا ہی نہیں، میں تے پڑھنا جاندا ہی نہیں۔ انہیں پھر مینوں بازوਆਂ چ لے کے دبایا، ایڈے زور نال دبایا، مینوں لگیا میری جان نکل جائے گی، مارے ڈر دے خوف دے مارے میرے وجود تے کپ کپی تاری ہوگی۔ خدیجہ انہیں پھر کیا اقرا بسم ربک الذی خلق، سبحان اللہ، خلق الانسان من علق۔ کیوں نہیں پڑھنا ہوندا؟ اپنے رب دے نام نال پڑھ، اپنے رب بسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔
اپنے رب دے نام نال پڑھ جنہیں انسان نو ایک لوتھڑے چو پیدا کیتا ہے انسان نو علم عطا کیتا ہے قلم دے نال میں قربان جاواں ایتھے ایک اور محبت دا لطیف نقطہ سنیا جے پوری کائنات نو علم عطا کیتا ہے قلم نال حضرات ایک علم قلم والا ایک علم رب دے کرم والا قاف لام میم قلم کاف را میم کرم پوری کائنات نو علم عطا کیتا ہے قلم والا ہر امام دا علم ہے قلم والا ہر فقیہ دا علم ہے قلم والا ہر محدث محقق مفسر مدبر خطیب تے ادیب دا علم ہے قلم والا پوری کائنات دا علم ہے قلم والا پر آمینہ دے لال دا علم ہے رب دے کرم والا کائنات دے لوگو جڑا علم قلم والا ہے وہ خطا کھا سکتا ہے جڑا علم قلم والا ہے وہ دے اتے اعتراض ہو سکتا ہے وہ دے نال اختلاف کیتا جا سکتا ہے لیکن بول کے دسو جڑا علم رب دے کرم والا ہے کدی غلط ہو سکتا فرمایا پڑھایا کنے پڑھایا تے کی پڑھایا پڑھان والا کون الرحمن سبحان اللہ الرحمن علمل پڑھایا کنے پڑھان والا رحمان تے پڑھایا علمل میرے نال کیوں نہیں جے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان پڑھایا رحمان نے تے کی پڑھایا قرآن فرمایا میرے حبیبہ جو میں پڑھا رہے ہیں سنقریو کا فلا تنسا سنقریو کا فلا تنسا جو میں پڑھا رہے ہیں یہ تے کدی بھول سکے گا ہی نہیں اور فرمایا سونیا میں وینا جدوں جبریل میرا کلیا سبق دے کے ٹر جاندے نے تسی اپنی زبان نو تیز تیز حرکت دیندے ہو اس وحی نو یاد کرن واسطے نہ سونیا انج رٹے لا کے پنجابی جی رٹا کہنے ہیں نا انج رٹے لون دی لوڑ نہیں اللہ محبت نال کہہ رہے ہیں اپنی زبان نو اس سبق نو یاد کرنے واسطے انج تیز تیز حرکتاں دین دی لوڑ نہیں اے میرے محبوب ولا تحرک بھی لسانک لتعجل بھی ان علینا جمعہ وقرآن فاذا قرأناه فاتبع قرآن ثم ان علینا بیانا سبحان اللہ اللہ شان رب العالمین شان مصطفیٰ عظمت مصطفیٰ زندہ باد میں قربان جاواں اللہ زندہ باد تسی سارے اللہ زندہ سلامت رکھے دل لگا محبت دے نال قرآن پاک دے نال چل دیا فرمایا پڑھایا اللہ نے تعلیم دیتی جدا معلم اللہ ہوئے فرمایا کائنات دے لوگو اللہ نے منو پڑھان تو بعد پوری کائنات دا معلم بنا دیتا ہے اللہ نے میری استادیاں تو بعد اللہ نے میری تربیتاں تو بعد اللہ نے منو تعلیم دین تو بعد پوری کائنات دا معلم بنا دیتا ہے انما بعثت معلما اللہ نے منو معلم بنا کے کلیا ہے دنیا دیا نگاہاں دے اندر ان پاڑے دنیا دیا نظران دے اندر امی نبی فرمایا والذی بعث فی الامیین رسولا کہتے میرا مالک کہہ رہے ہیں الذین یتبعون الرسول النبی الامی الذی جے کدی قرآن دے نال رو نال نال چل دے آؤ پھنڈ پہ جے سینے منور ہو جان الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونه مکتوبا عندهم فی التورات والانجیل یأمرهم بالمعروف وینہاهم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث ویدع عنهم اسرهم والاغلال التي كانت علیہم فالذین آمنوا به دل لگا لو قرآن نال فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون
سبحان اللہ میں قربان جاواں فرمایا ہے تے امی دنیا دیاں نگاہاں دے اندر ان پڑھے دنیا دیاں ڈگریاں دے مطابق ان پڑھ دنیا دے نظام تعلیم دے مطابق دنیا دے تعلیمی اداریاں دے مطابق ان پڑھے پر میں پوری کائنات دا معلم بنا دیتا ہے میں پوری کائنات دا استاد بنا دیتا ہے میں پڑھیاں لکھیاں دا امام بنا دیتا ہے میں کائنات دے ادیباں تے خطیباں دا راہبر بنا دیتا ہے رہنما بنا دیتا ہے اور تے اور میں سارے نبیاں دا لیڈر بنا دیتا سارے امامہ دا امام بنا دیتا معراج دی رات میری سرکار نو کی دکھایا گیا جناب جبریل لال نے من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير سیر کروائی جا رہی ہے نشانیاں دکھائیاں جا رہی ہیں اے کیڑا مقام جناب جبریل نال اللہ دے حبیب اے فلاں مقام ہے اے فلاں جگہ ہے اے فلاں نشان ہے مسجد اقصی گئی فرمایا جبریل اے کیڑا مقام ہے اللہ دے حبیب اے تہاڈا قبلہ ہے اس وقت دا قبلہ بیت المقدس اے مسجد اقصی ہے فرمایا جبریل مسجد اندروں باہروں بھری پئی کھچا کھچ اور بڑا اجتماع ایڈیاں ایڈیاں سونیاں نورانی شکلہ والے کون نے اللہ دے حبیب آج اللہ نے ایتھے 1.25 لاکھ نبیاں نو جمع کر دیتا ہے فرمایا جبریل اللہ دے 1.25 لاکھ نبی آج ایتھے جمع کیوں ہوئے نے اللہ دے حبیب انہاں 2 رکعت نماز پڑھنی ہے فرمایا جبریل اے نماز پڑھ دے کیوں نہیں اللہ دے حبیب انہاں نو اپنے امام دا انتظار ہے آقا پوچھ دینے جبریل انہاں دا امام کون ہے جدوں میں انہی گل پوچھی فرمایا جبریل نے مینوں کندھیاں تو پکڑ کے مصلی امامت تے کھڑا کر کے آکھیا اللہ دے حبیب آج اللہ نے تانوں 1.25 لاکھ نبیاں دا امام بنا چھڑیا ہے میں قربانی جاواں رات معراج آکے جبریل بولے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی درتے ہے براق آیا تے واقعہ پڑھن نو غلام آ گیا ہے جا اقصی چ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاراں چ سارے تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے میں کیوں نہ قربان جاواں اے نے میرے محبوب کائنات دے معلم نبیاں دے لیڈر نبیاں دے قائد نبیاں دے راہبر احمد مجتبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ میرے بزرگان دا قلم تڑپیا دسیا کون آیا فرمانا جنیا آمینہ نے و جنیا آمینہ نے تے منیا مومنہ نے او مومنوں بول کے دس چھڑو باہر والے بھی بولو اچھی پڑھو سبحان اللہ جنیا آمینہ نے تے منیا مومنہ نے کائنات نو سخدا سا آیا کائنات نو سخدا سا آیا جگ چمکیا سورج دی روشنی تھی پر دل دے انیا پر دل دے انیا نظر نہ آیا اور کئی پل پہ دولتاں شوقتاں تے کئیاں کرسیاں بین دا چاہ آیا حسین ریس نہیں محمد حسین ریس نہیں تیرے مقدران دی تیری وانڈ احمد مجتبی آیا میں قربان جاواں کون آیا اور کدی اپنی محبت دے نالے نہیں کہنا آیا مزمل سنا دیں سنائی جاؤں تو سامیں ٹلیا نہیں پہنا محبت نال سنائی جو سبحان اللہ آیا مزمل آیا مدثر طہ آیا یاسین آیا مولانا طارق یزدانی صاحب جا کے آیا مزمل آیا مدثر طہ آیا یاسین آیا دردی پکھیاں دا
دردی بھکھیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا اور سراج منیر بشیر نذیر آیا سراج منیر بشیر نذیر آیا رب کلیا نور مبین آیا قسم رب دی پوچھ حسین کوڑوں کائنات تو ود حسین آیا میں کیوں نہ قربان جاواں حضرات ساڈے واسطے کون آ گیا کدی مولانا شمشان دا کلم تڑپنا بابا جی نے بھی انتہا کر دیتی سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ ترے آؤ محبت نہ سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتے سجاوٹ قاری عطا الرحمن صاحب کسے مانے اے ہو جیا سونا نہیں جنیا کسے مانے اے ہو جیا سونا نہیں جنیا جے میں اپنی مرضی مطابق او بنیا سو ہپن نفاست دے پھلا دا سیرا وا سبحان اللہ محمد دا چہرہ وا سبحان اللہ محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا ٹھنڈ پا دے آجے صلی اللہ علیہ وآلہ وسلم میں قربان جاواں جڑا کائنات دا امام بن کے آیا جدا استاد اللہ جنہوں تعلیم خود رب دے رہا ہے جدیاں تربیتاں خود رب کر رہا ہے ایدے تو بڑھ کے دنیا دا معلم اعظم کون ہو سکتا ہے امام اعظم کون ہو سکتا ہے قائد اعظم کون ہو سکتا ہے راہبر اعظم کون ہو سکتا ہے مرشد اعظم کون ہو سکتا ہے گل سنے آجے میں قربان جاواں جے میں وینا دیاں اداماں ول تے اداماں دی اخیر جے وینا دیاں وفاواں ول تے وفاواں دی اخیر جے وینا دے چہرے ول ایڈا سونا کوئی نہیں جے وینا دی عقل ول ایڈا سیاںا کوئی نہیں جے وینا دے کردار ول ایڈا سچا کوئی نہیں جے وینا دی گفتار ول تے ایڈا سچا کوئی نہیں جنوں تعلیم رب دے وے جدی تربیت خود پروردگار کرے گل سنے آجے سیانا پتہ کڈا کو ہے میری سرکار دی عمر سی 35 سال اجے نبوت دا اعلان نہیں کیتا 5 سال بعد کرنا ہے تے 5 سال اعلان نبوت تو پہلو 35 سالاں دا کڑیل جوان رب دا سونا مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بارش پہنی نا مکے شہر تے بارشاں دا پانی آ کے سارا جمع ہو جانا کعبۃ اللہ دے سین وچ کیونکہ پورے مکے دی سب تو نیویں جگہ اے مطاف جتے طواف نہیں ہوندا کعبۃ اللہ سین حرم سب تو نیواں پورے شہر چو کنے کنے دن پانی کھلوتا رہنا بارشاں دا تے پانی کھلوتا رہن نال کعبے دیاں دیواراں نوں تریڑاں پے گئیاں قریب عمارت گر جائے اور جڑے مشرکاں نے وچ بت رکھے نے انہاں رباں دیاں انہاں معبوداں دیاں انہاں الہاواں دیاں لتاں باواں کہنے لگے جویں قوم ابراہیم نے کہا انصروا آلہتکم کہنے لگے اپنے رباں نوں بچاؤ اپنے الہاواں نوں کی کرو کعبہ گر نہ جائے گرا کے نویں سرے آپی تعمیر کرو لگ پہ دوبارہ تعمیر کرن کعبۃ اللہ تے بنیاداں نیاں باہر آ گئیاں نا تے مقام آیا حجر اسود رکھن دا دعا کرو اللہ زیارتاں بھی نصیب کرے تے اللہ بوسے بھی نصیب کرے حجر اسود نو کل اللہ قیامت نو اکھاں تے زبان عطا کرے گا اے پہچانی جائے گا تے بولی جائے گا اللہ اینے بھی مینوں چومیا ایدا بھی بیڑا پار کر ماشاءاللہ اہلا مسہلا مرحبا جی آئین اہلا مسہلا مرحبا حضرت مولانا قاری انعام اللہ عثمانی حفظہ اللہ تعالی لمبا سفر کر کے الحمدللہ ساڑھے کل پاجی میں میزبان ہاں میں مقامی خطیب ہاں توڑا انتظار سی جی آئینو ہاں جی ست بسم اللہ اہلا مسہلا مرحبا دیکھو ساڑھے فوجی صاحب دی محبت الحمدللہ اللہ انہا دا اس طرح پیار علماء اور قبول فرمائے اور انہوں قائم رکھے اور یہ محبتاں انشاءاللہ وادیاں رہن ہون اپا اگانو جانا ہے انشاءاللہ پیچھا نہیں ہونا اللہ اس تعلق نو ساڑی جنت دا ذریعہ بنا آمینو جی کہہ لو
نیاں باہر کٹ دے سن پے تے مقام کیڑا آیا سبحان اللہ چلو 5-7 میرے نال ہی نے اللہ دا شکر باقی بھی ہے جے حجر اسود نصب کرن دا موقع آیا تے کئی پھر تانوں پتہ ہے او بڑیاں سڑکاں تے نویاں تختیاں لاؤن والے ہیں پرانیاں گلیاں دے نویں افتتاح کرن والے چودھری اگے آ گئے وہ کہنے لگا پیچھے ہو جو لے بھی پتھر میں رکھنا دوجا کہنے لگا نہیں حجر اسود قبائل دے نمائندے سردار اور چودھری جنہیں سننا یہ سارے دعوے دار بن کے کھڑے ہو گئے کہ پتھر ایسا رکھنا ہے قریب ہے دی جنگ چھڑ جائے اور قتل و غارت شروع ہو جائے نکی نکی گل تو لڑن والی قوم کبھی پانی پینے پلانے پہ جھگڑا کبھی گھوڑا آگے دوڑانے پہ جھگڑا قریب جنگ چھڑ جائے ایک بندہ سیانا کھلوتا کہنے لگا لوگو میں ایک مشورہ دینا جے میری گل مان لو گے تے تہاڈا مسئلہ تنازع ختم ہو جائے گا کہنے لگے گل کی کہنے لگے کہ ایسی بیٹھے ہیں بیت اللہ دے سین وچ تے انتظار کرو جیڑا بندہ باہروں سب تو پہلو آئے ایک روایت دے مطابق اگلے دن دا طے ہویا اور سکا بات ایویں کہ کہنے لگے انتظار کرو جیڑا بندہ باہروں سب تو پہلو صحن حرم دے اندر داخل ہویا انج سمجھیو او آپ نہیں آیا بلکہ گھر والے نے بلایا ہے اونوں ہی اپنا جج تے فیصل مان لینا کہنے لگے گل تے ٹھیک ہے جیڑا بھی آئے گا غیر جانبدار ہوئے گا میرٹ تے فیصلہ کرے گا جیڑا بھی آئے انہ دیاں نگاہاں لگ گئیں انتظار دیاں نظراں کعبۃ اللہ دے سین دے دروازے تے لگ گئیاں میں قربان جاواں میری سرکار گھر دے اندر 35 سال عمر الم یجدک یتیما فآوا ووجدک ضالا فہدا اے ایام کیڑے نے ووجدک ضالا فہدا جدوں رب دی تلاش ہے اللہ دی معرفت دا رستہ لبدے نے پے کدی صحن حرم دے اندر کدی غار حرا دے اندر پر میں قربان جاواں محبوب بیٹھے اللہ نے دل وچ گل پائی اٹھے چلے صحن حرم وال رب رب کرن اللہ دی یاد واسطے پاک پیغمبر علیہ السلام اٹھے میں قربان جاواں ادھروں انہاں دیاں نگاہاں لگ گئیاں عرش تو کملی والے دیاں ڈیوٹیاں لگ گئیاں اللہ نے دل وچ گل پائی میرے پاک پیغمبر آئے قدم مبارک صحن حرم دے دروازے تو اندر رکھیا اہل مکہ دیاں نگاہاں پئیاں کہن لگے لو مسئلہ حل ہو گیا لو روڑے موگے کیوں اے جڑا آیا ہے کوئی عام بندہ نہیں آیا ہذا الامین رضینا اے تے امین آ گیا اے جو بھی فیصلہ کرے گا اسی یہ دے فیصلے تے راضی ہیں میری سرکار قریب ہے فرمایا چودھریو تے سردارو اوے خیر تے ہے کہ میں انتظار دیاں نظراں نال تک دیو پہ کہن لگے محمد صلی اللہ علیہ وسلم سونیا اے تنازع بن گیا ہے اے مسئلہ حجر اسود رکھن دا اساں فیصلہ کیتا ہے جڑا بندہ باہروں آئے گا وہی ساڈا فیصلہ کرے گا سونیا تو ہی آئے ہیں ساڈا فیصلہ کر دے میری سرکار نے گل سنی فرمایا بس یہ تے گل ہی کوئی نہیں کہنے لگے اسی لڑن مرن لگے ہیں تو آنے گل ہی کوئی نہیں فرمایا ایک چادر بچھاؤ چادر بچھائی گئی فرمایا حجر اسود اٹھا کے چادر تے رکھ دیو پتھر رکھ دیتا گیا فرمایا جڑا جڑا اپنے آپ نو حقدار سمجھ دے نا ہر قبیلے دا نمائندہ اور سارے سردار تے چودھری سارے اگے آ جو چادر نو کناریاں تو پکڑ لو انہوں نے چادر پکڑی فرمایا انہوں اٹھاؤ چادر اٹھا رہے حجر اسود زمین تو بلند ہوندا جا رہے ہیں میں قربان جاواں ایڈا سیاںا بھی دنیا نے کوئی ویکھیا چشمے فلک نے نہیں جے ویکھیا رب نے کائنات وچ دوجا بنائے کوئی نہیں پیچھے تربیتاں رب دیاں پیچھے تعلیم پروردگار دی حجر اسود اپنی مقررہ جگہ دے برابر پہنچیا سارے چودھریاں تے چادر پڑی ہے میں قربان جاواں میرا سیاںا نبی دنیا دا سب تو بڑا دانا کائنات دا سب تو بڑا زیرک زی شعور تے عقل مند دانا میری سرکار فرمان لگے اوے چودھریو تے سردارو ہن تواڈے ہاتھ تے ویلے نہیں جے آکھو تے پتھر میں ہی رکھ دیاں جے آنکھوں تے پتھر میں رکھ دیاں سارے نیویاں پالیاں میری سرکار نے حجر اسود اٹھایا یہ جگہ تے نصب کر دیتا فضا بھی مسکرا اٹھی جو فلسفیوں سے حل نہ ہوا اور اقدوروں سے کھل نہ سکا وہ راز ایک کملی والے نے سمجھا دیا چند اشاروں میں میرے پاک پیغمبر نے پتھر رکھیا چودھریاں نیویاں پالیاں زبانیں آلن ایک دوجے نو کہہ رہے نے محمد کو سمجھے تھے ہم بھولے بھالے محمد کو سمجھے تھے ہم بھولے بھالے مگر یہ تو نکلے جہاں سے نرالے
اے جے کائنات دا سب تو بڑا سیانا جزاک اللہ، دنیا دا سب تو بڑا دانا جدا معلم اللہ، جدا مربی اللہ، وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ سبحان اللہ، میں قربان جانا جیوے نہ او دی عقل وال ایڈا سیانا کوئی نہیں، جیوے نہ او دی شکل وال ایڈا سونا کوئی نہیں۔ میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا، ویکھاں تے کٹ جائے دکھڑا، ہووے ہارا دل سکڑا، ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں۔ کوئی چہرے نو تلوار کہے، تلوار دی کوئی تار کہے، کوئی بجلی دا لشکار کہے، کوئی چن دا چمکار کہے۔ میں چن کا انصاف نہیں، چن دا تے چہرہ صاف نہیں۔ وہ چن بھائی ابراہیم توجہ، وہ چن آپ بھوکا دید دا پاج لا کے اوندے عید دا، ایتھے چن نو پوچھدا کونے سورج دی نیویں تونے، ایتھے یوسفاں دی واہ نہیں، کوئی اچھی لیندا سا نہیں۔ جا پوچھ لے حبشی بلال نو جیسے ڈٹھائی سونے لال نو، پیا مارا تے مارا کھام دا پر بوا نہیں چھڑ کے جام دا۔ ایک وار جس نے تکیا وہ پھر نہیں اٹھ سکیا، زلفاں پھبائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے، تقدیروں جد کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا، چوڑی پیشانی سج دی ایک لاٹ دوروں بج دی، کوئی دیوا روشن من دا کوئی ٹکڑا آکے چن دا، اکھیاں سرخ تے کالیاں لکھ لکھ حیاواں والیاں، دو لال ٹینا بالیاں یا بجلیاں چمکالیاں، صدقے نورانی دند نے، صدقے نورانی دند نے، موتی ڈبی وچ بند نے، اندر ہی اندر دمک دے پے کلیاں وانگ چمک دے، تھوڑا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا، وچ مسکراہٹ خلق سی، وچ مسکراہٹ خلق سی، جس مولیا سب ملک سی، سونا جدوں سی بولدا انج لگدا موتی رول دا، آقا تھی خوشبو آمدی، مدنی تھی خوشبو آمدی، روحانو خوش کر جام دی، پاویں نہ اتر لگام دے، پاویں نہ اتر لگام دے، خوشبو دے ہلے آم دے۔ میں قربان جاواں جنیاں تربیتاں عرش والے رب نے کیتیاں، جنیاں تعلیم رب نے دیتی، صرف شانہ بیان نہیں کیتیاں، حسن و جمال دا ذکر کیتا ہے، صرف نبوت و رسالت دا ذکر نہیں کیتا، بشیر تے نذیر نہیں آکھیا، نال جمال بیان کیتا ہے۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بے اذن ہی۔ یہ تو تک ساری عظمتاں پاک پیغمبر دیاں ڈیوٹیاں، نبوت و رسالت، نذیر تے بشیر ہون دا ذکر ہے، اللہ دے دین دی دعوت دی ڈیوٹی دا ذکر، نال حسن و جمال دا ذکر، وسراجا منیرا۔ جی میں انہوں کائنات دا رہبر بنایا، دنیا دا سب تو بڑا دانا عقل مند تہاڈا فیصل تے جج بنایا، یہ دے نال نال میں کائنات تے سب تو ود کے سونا بھی بنایا۔ اللہ اپنے محبوب نو سونا من کے سانو سونیاں بنن دی توفیق عطا فرما۔ سونیوں سونا منی بھی جاؤ، سونا منی بھی جاؤ تے آپ سونے سونا، ادھر ویکھیا جے میرے بل، سب تو زیادہ سونا پوری کائنات سب تو زیادہ سونا کون؟ آنکھو داڑی والا۔ انجا آوے کہ نہیں ایمان نال دسیا، وہ اے داڑیاں والے نہیں، اے تے او دے غلاماں دے غلام نے، اللہ دی قسم۔
یہ تے کتے پچھلیاں صفحہ چ بھی انہاں غلاماں چ نام آ جائے نا، صفحے اولین تو ہے پاک صف، وہاں جا ملے یہ کہاں شرف، صفحے آخری سے بھی دور تک جو رسائی ملے تو یہی صحیح۔ اللہ دی قسمیں بھی مقدر دی گالے او داڑھی والا جدے چہرے تے جناب عبداللہ بن سلام دا دھیان پہ آنا، یہودیاں دا مناظر آیا ہے، مباحثہ کرن آیا ہے، دلائل دا تبادلہ خیال کرن آیا ہے، اجے شکل ہی ویکھی چہرہ ہی ویکھیا، جناب عبداللہ انہاں پیراں تے اپنا فیصلہ سناندے نے، عبداللہ ادھر نال کی مناظرہ کرنا ہی، واللہ لیس بوجہ کذاب، مینوں اللہ دی قسمیں آ چہرہ کسے جھوٹے دا ہو ہی نہیں سکدا۔ چہرہ اوپر زلفاں کالیاں تے چہرے دے نیچے داڑھی کالی، اتے زلفاں کالیاں تھلے داڑھی کالی، درمیان وچ منور چہرہ۔ اللہ دی قسمیں یہ لگدا ہے گا جویں کالی سیاہ رات وچ 14ویں دا چن پہ چمکدا۔ سونیو کائنات وچ سب تو زیادہ سونا آکھو کون والا؟ داڑھی والا۔ سارے بولو کون؟ داڑھی والا، سچائی والا، صدق والا، چہرے تے مسکراہٹ والا، گالیاں سن کے دعاواں دین والا، پتھر کھا کے محبتاں دے بول بولن والا، او اخلاق والا۔ اللہ اپنی رحمت دے نال سونے نو سونا من کے تے سانو سونیاں بنن دی توفیق عطا فرما دے۔ میرے اللہ نے موقع دیتا باقی پھر سے واقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم۔ حضرت تشریف لین جا 28 اکتوبر کا خطبہ جمعہ انشاءاللہ جامعہ زبیدہ للبنات رتاویر کا ماشاءاللہ ساڑھے بھائی حافظ طارق محمود صاحب انہوں نے کول پروفیسر حافظ عدیل احمد گرجاکھی حافظہ اللہ تعالی، انداز یزدانی، آواز یزدانی، شہید للکار یزدانی، خطیب قرآن پروفیسر حافظ عدیل احمد گرجاکھی صاحب 28 اکتوبر دا جمعہ انشاءاللہ یہ پڑھانگے رتاویر کا دے اندر۔ کل جمعہ کی آڑا اس تو اگلا انشاءاللہ اللہ حضری قبول کرے۔ باقی گلنا پھر سے انشاءاللہ ختم نبوت دا آندھنے سانو نعرہ لا دیو، ختم نبوت دا جینے جو کہ آج دی پھر نعرہ لگے گا جے ساتھ دیو گے انشاءاللہ نعرہ تکبیر۔ انج نہیں لگنا تاجدار ختم نبوت، برامدے والے بھی شیر بن کے تاجدار ختم نبوت۔ ایک نعرہ لگانا چاہتا ہوں، حاکم کو سنانا چاہتا ہوں، دنیا کو بتانا چاہتا ہوں، غدار ختم نبوت سے، غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں۔ ایک نعرہ لگانا چاہتا ہوں، آواز اٹھانا چاہتا ہوں، تم سب کو ملانا چاہتا ہوں۔ ختم نبوت شیر بن کے بڑھے شیر بھی ہاتھ چوکے، ختم نبوت، ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد۔ ایک سچے عقیدے ہاں ایک فتنے کی سرکوبی میں، بس ایک شیر اپنے اسلاف نو خراج تحسین پیش کرانگا۔ ایک فتنہ قادیانیت، فتنہ مرزائیت، ایک فتنے کی سرکوبی میں تاریخ گواہی دیتی ہے، کچھ نامن پہرے تاروں کے راتوں کی سیاہی لیتی ہے۔ وہ دہلوی تھے، وہ بٹالوی تھے، وہ میر سیال کوٹی تھے، وہ امر سری وہ روپڑی تھے، وہ امر سری وہ روپڑی تھے، وہ کمیر پوری وہ لکھوی تھے، وہ غزنوی تھے، وہ سلفی تھے، وہ غزنوی تھے، وہ سلفی تھے۔ وہ شیخو پوری زیشان گئے، دو شیخو پوری زیشان گئے، دو شیخو پوری زیشان گئے، یزدانی گئے، احسان گئے، یزدانی گئے، احسان گئے، میرے مسلک کے ارمان گئے۔ تاریخ دہرانا چاہتا ہوں، احساس دلانا چاہتا ہوں، تم سب کو جگانا چاہتا ہوں، آواز اٹھانا چاہتا ہوں، تم سب کو ملانا چاہتا ہوں۔ ختم نبوت، ختم نبوت زندہ باد، زندہ باد، زندہ باد انشاءاللہ۔ اور ختم نبوت کے غدار مرد آباد، اور ختم نبوت کے چوکیدار پائند آباد۔ وآخر دعوانا الحمدللہ۔